گئے نیں۔ وج گئے سکھ دے سبھے بوہے، سندھ دی کنک تے کھا گئے چوہے۔ رہی اوہناں دی بلی ستی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ تمام یوٹیوب ویکھن والے دوستاں نوں شہباز سلوکی والے دا السلام علیکم۔ جناب، اج سب توں پہلوں اسی اپنے چینل جیہڑا ساڈا، جنہاں چینل سبسکرائب کیتا اے، سانوں لائک کردے نیں، ساڈے ویڈیو شیئر کردے نیں، اسی اوہناں دے بڑے شکر گزار ہاں، جنہاں چ ساڈے رکھاں دے لوک نیں، کوٹ بیلے دے لوک نیں، نویں لاہور دے نیں، منڈیالہ چٹھہ دے نیں، کٹھور کلاں دے نیں، تے ہور وی جنے دوست میری ویڈیو ویہندے نیں، اوہنوں لائک کردے نیں یا شیئر کردے نیں، میں اوہناں دا بڑا شکر گزار ہاں۔ یقین کرو، کئیاں لوکاں یوٹیوب تے چینل بنائے نیں صرف کمائی کرن واسطے، لیکن تہاڈے ویر نے چینل بنایا صرف اپنا اک ناں یا تہاڈیاں محبتاں واسطے چینل، تہاڈیاں محبتاں حاصل کر سکاں، میں چینل بنایا۔ پیسہ یا ہور جو چیز بندے نوں چاہیدی، اوہ اللہ دے ہتھ وس اے۔ تے تسی اپنے بھرا نوں کمنٹ وچ بھرا دی تعریف کر دیا کرو، چنگے چنگے کمنٹ کر دیا کرو، ایہہ مہربانی اے تہاڈی۔ تے اج کل اسی عام سندے پئے آں، ٹی وی تے وی آٹے دا رولا اے جی، آٹا نہیں لبھدا۔ جتھے چار بندے کھلے ہون، آٹے دی گل اے، ہر پاسے آٹا آٹا ہو رہی اے۔ تے میں وی سوچیا، کل وی اک آٹے دی نظم چاڑھی سی، اج وی اک آٹے دی نظم تہاڈے اگے پیش کرن جا رہیا واں، جیہدا عنوان اے آٹیوں ہو گئی چھٹی اے۔ تے جناب، امید کرنا واں تہانوں ایہہ نظم ضرور پسند آوے گی۔ اگر پسند آوے تے سوہنے سوہنے کمنٹ کر دیو، ایہنوں لائک کر دیو تے دوستاں چ شیئر کر دیو تے باقی ٹلی کھڑکا دیو۔ مہربانی، شکریہ۔ آؤ ہن نظم سنو، آٹیوں ہو گئی چھٹی اے۔ ہر پاسے پے گئی پٹو کٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ ہر پاسے پے گئی پٹو کٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ ملک چ پے گئے بھکھ تے فاقے، بھکھے کرلاون ساڈے کاکے۔ ملک چ پے گئے بھکھ تے فاقے، بھکھے کرلاون ساڈے کاکے۔ صبر دی ڈوری ٹٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ ملک دے پلے کجھ نہ چھڈیا، آٹا ہورے کدے کڈھیا۔ ملک دے پلے کجھ نہ چھڈیا، آٹا ہورے کدے کڈھیا۔ رل گئی چور تے کتی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ ماڑے دے مونہوں کھس گئے بھورے، رب اوہناں دا بیڑا روڑھے۔ ماڑے دے مونہوں کھس گئے بھورے، رب اوہناں دا بیڑا روڑھے۔ جنہاں ملک دی دولت لٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ وزیر دیون روز دلاسے، دسو جائیے کیہڑے پاسے؟ وزیر دیون روز دلاسے، دسو جائیے کیہڑے پاسے؟ سر تے بھکھ دی بجلی سٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ جناب، ایہہ جیہڑا ہن شعر پیش کرن لگا نا، ایہہ کل اک سندھ دا وزیر سی، اوہ بیان دیندا سی پیا جی سندھ دی کنک جیہڑے نیں اوہ چوہے کھا گئے نیں۔ تے تہاڈے ویر نے اوہ کی شعر لکھیا، ذرا ملاحظہ کرو۔ وج گئے سکھ دے سبھے بوہے، سکھاں دے بوہے وج گئے نیں ہن، عوام تے نا سکھاں دے بوہے وج گئے نیں۔ وج گئے سکھ دے سبھے بوہے، سندھ دی کنک تے کھا گئے چوہے۔ رہی اوہناں دی بلی ستی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ چوہاں پاسیوں نھیرا دسے، آٹا 70 روپئیے کلو وکے۔ ویکھ لو، 40 روپئیے کنک تے آٹا 70 روپئیے۔ چوہاں پاسیوں ہنیرا دسے، آٹا 70 روپئیے کلو وکے۔ ماڑے دی نکل گئی بتی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ سینے چبھن دکھ دیاں سیخاں، سینے چبھن دکھ دیاں سیخاں، آٹے کڈھائیاں سب دیاں چیکاں۔ سینے چبھن دکھ دیاں سیخاں، آٹے کڈھائیاں سب دیاں چیکاں۔ نہ چوپڑی نہ لبھے سکی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ سکھ دے دن ضرور نیں آؤنے، پر رب ہورے کیہنوں وکھاؤنے۔ ٹھیک اے، سکھ دے دن ضرور آؤن گے، لیکن ہورے کون ویکھے گا تے کدوں آؤن گے؟ سکھ دے دن ضرور نیں آؤنے، پر رب ہورے کیہنوں وکھاؤنے۔ شہباز ساڈی تے قسمت ستی اے، آٹیوں ہو گئی چھٹی اے، آٹیوں ہو گئی چھٹی اے۔ جناب، اگر ایہہ میری نظم تہانوں پسند آئی اے، ایہنوں لائک کر دیو، شیئر کر دیو تے بیل وجا دیو تے ساڈا چینل پنجابی نظارے، اوہنوں سبسکرائب کر دیو جیہڑے دوست رہ گئے نیں۔ تے اک واری فیر میں تمام اوہناں دوستاں دا شکر گزار ہاں جیہڑے میریاں نظماں نوں سندے نیں، مینوں کمنٹ کردے نیں۔ اچھے اچھے کمنٹ کریا کرو۔ سانوں تہاڈیاں محبتاں دی لوڑ اے، کسے روپئیے دی نہیں، کسے قسم دا لالچ نہیں سانوں، صرف پیار نال کمنٹ کر دیا کرو۔ مہربانی، شکریہ۔